بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے اک نویں غزل لے کے کہ دلا پیندا ڈھیر ویران ای، آکھے لگ جا۔ دلا پیندا ڈھیر ویران ای، آکھے لگ جا، عشق نالوں مرنا آسان ای، آکھے لگ جا۔ تے عشق دی شان نوں جاننا کڈی اچی اے، عشق دی شان نوں جاننا کڈی اچی اے، رب دی پریا دا پردھان ای، آکھے لگ جا۔ عشق دی شان نوں جاننا کڈی اچی اے، رب دی پریا دا پردھان ای، آکھے لگ جا۔ اوہدے ول نہ ویکھ، اکھاں وچ ڈب جائیں گا۔ اوہدے ول نہ ویکھ، اکھاں وچ ڈب جائیں گا، اوہدی زلف وی پریشان ای، آکھے لگ جا۔ تے ہور کوئی وی ایدوں وڈی نیکی نہیں، ہور کوئی وی ایدوں وڈی نیکی نہیں، ایہو بخشش دا سامان ای، آکھے لگ جا۔ تے عشق کرنا ای تے پہلاں عشق دا روزہ رکھ، عشق کرنا ای تے پہلوں عشق دا روزہ رکھ، جھلیا تیری ماڑی جان اے، آکھے لگ جا۔ سکھ ورتب کوئی غازی علموں دین جیہا، سکھ ورتب کوئی غازی علموں دین جیہا، عشق دا وارث اوہ ترخان ای، آکھے لگ جا۔ تے ایتھے کئی گدا پھردے نیں درشن لئی، ایتھے کئی گدا پھردے نیں درشن لئی، درداں والی ایہہ دکان ای، آکھے لگ جا۔ امید کرنا کہ تہانوں غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔ بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔